محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم أو كما قال الله تعالى في مقام آخر فالذين هاجروا وأخرجوا من ديارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم وَلَأُدْخِلَنَّهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ ثَوَابًا مِنْ عِنْدِ اللَّهِ وَاللَّهُ عِنْدَهُ حُسْنُ الثَّوَابِ جڑے آ بیٹھے یاری لا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے او سونے تو او فدا بیٹھے
تے چھاڑا حبش ولایت تے روم فارس کنی سونے دے بوئے تے پا بیٹھے اونا یارو رب تو کی لینا جیڑے لب غبیب خدا بیٹھے. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے. درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. زی وقار معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا اللہ تعالی اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جو میں بیان کراں اللہ تعالی شرح صدر فرمائے، مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. قرآن پاک دیاں دو آیات سورہ توبہ اور سورہ آل عمران، ان دو آیات دا تساں احباب دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. اللہ تعالی نے ان آیات دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اصحاب، آپ دی پاک جماعت، آپ علیہ الصلوۃ والسلام دے یار جنہ سب کچھ اسلام دی عظمت واسطے، اسلام دی سربلندی واسطے برداشت کیتا، اور اللہ تعالی نے انہاں تکالیف دے بدلے اصحاب محمد نو جو انعامات عطا کیتے انہاں دا تذکرہ اپنے قرآن پاک دے اندر فرمایا. پورے ملک پاکستان دے اندر تمام اہل سنت مسالک دے علماء اس بات تے متفق اور متحد نے کہ جب تک اصحاب محمد دی عزت دا بل اسمبلی دندروں پاس نہیں ہوندا، انشاءاللہ پاکستان دے اندر عظمت صحابہ بیان ہوندی رہے گی، ہر تقریر دے اندر بیان ہوئے گی، ہر خطبہ جمعہ دے اندر انشاءاللہ بیان ہوئے گی. میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک فرمان عالی شان کو اپنی بات دا آغاز کراں گا. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تسبوا اصحابی، میرے صحابہ نو برا نہ کہو. ایک حدیث کے اندر آپ نے 2 مرتبہ فرمایا لا تسبوا اصحابی، لا تسبوا اصحابی، میرے صحابہ نو برا نہ کہو، میرے صحابہ نو برا نہ کہو. اگے آپ فرماندے نے وہ اس واسطے کہ اگر تسی احد پہاڑ سونے دا اتنا اللہ دے رستے دے اندر خرچ کر دیو، میرا صحابی ایک جوواں دی مٹھ اللہ دے رستے دے اندر خرچ کر دے، تسی او دا مقابلہ نہیں کر سکتے. ایک حدیث دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ فرماندے نے میرے صحابہ نو برا نہ کہو،
نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ دا ایک لمحہ میرے قریب بہنا اور تہاڈی ساری زندگی دے اعمال ایک پاسے، تسی اس ایک لمحہ میرے کول بہنا، میرے نال رہنا، میرے اصحاب دا تسی او دا مقابلہ نہیں کر سکدے، کیونکہ آپ نے فرمایا جن نے ایمان دی حالت دے اندر مینوں ویکھ لیا لا تمس النار رآنی مسلمہ، او دے اوتے جہنم دی اگ حرام ہو گئی۔ اور ایک حدیث کے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے لا تسبوا اصحابی فمن سبهم فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، فرمایا میرے صحابہ نو برا نہ کہو، جڑا بندہ میرے صحابہ نو برا کہندے او دے اوتے اللہ دی بھی لعنت، او دے اوتے فرشتیاں دی بھی لعنت تے سارے جہان دی بھی لعنت۔ نبی پاک نے اپنے صحابہ دی عزت بیان کیتی، اپنے صحابہ دی شان بیان کیتی، تاکہ بعد آن والے کوئی اے نہ کہہ سکے کہ انہاں دا تے دفاع کرن والا کوئی نہیں۔ نبی پاک نے اپنی زندگی دے اندر ہی انہاں دا دفاع کر دیتا، اس واسطے کہ میرے بعد آن والے میرے امتی میری جماعت دا دفاع کردے رہن، میرے اصحاب دا دفاع کردے رہن۔ اور کیوں نہ اسی دفاع کریے، نبی پاک دے اصحاب نے سب کچھ اسلام دی محبت دے اندر، قرآن دی محبت دے اندر، توحید دی خاطر نبی پاک دی محبت دے اندر قربان کر دیتا۔ اور انہاں چیزاں دا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر فرمایا، بڑے پیار بڑی محبت نے قرآن پاک سماعت فرمانا اور اپنا ایمان تازہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے فالذین غاجروا واخرجوا من دیارہم وَأُوذُوا فِي سَبِيلِي وَقَاتَلُوا وَقُتِلُوا لَأُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَأُدْخِلَنَّهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ ثَوَابًا مِنْ عِنْدِ اللَّهِ وَاللَّهُ عِنْدَهُ حُسْنُ الثواب۔ ترجمہ سماعت فرمانا، قرآن پاک دا چوتھا پارا سورہ آل عمران آخر رکوع۔ اللہ فرماندے نے او لوگ جنہاں میرے رستے دے اندر ہجرت کیتی، مینوں راضی کرن واسطے اپنے گھراں دے اندروں نکالے گئے، وَأُوذُوا فِي سَبِيلِي، جنہاں نوں میرے رستیاں دے اندر دکھ دتے گئے، تکلیفاں دتیاں گئیاں، پریشانیاں دا سامنا کرنا پیا۔ فرمایا وقاتلوا وقتلوا، میرے رستے دے اندر لڑدیاں شہید کیتے گئے، لا اکفرن عنہم سیئاتہم، انہاں دی زندگی دے اندر انہاں کولوں جڑیاں کمیاں کوتاہیاں ہو گئیاں، اللہ فرماندے نے اسی ضرور انہاں نوں دور کر دیواں گے، انہاں دیاں برائیاں انہاں تو دور کر دیواں گے۔ اور برائیاں دور کر کے اللہ فرماندے نے والا ادخلنہم جنات تجری من تحتہا الانہار، فرمایا اسی ضرور اس جنت دے اندر انہاں نوں داخل کران گے جدے اندر باغ نے تے جدے اندر نہراں چل رہیاں نے۔ اللہ سونیا اے مقام کتھوں ملیا، اے شاناں کتھوں ملیاں؟ اللہ فرماندے نے ثوابا من عند اللہ، اے اللہ دے ہاں مقام نبی پاک دے یاراں دا۔ ایک گل ذہن نشین کر لینا، دنیا دا کوئی بندہ بھی نبی پاک دے یاراں دے احترام نہ کرے، اللہ دی قسم رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے اصحاب دا احترام کائنات دا رب کر دے۔ میرے پیغمبر دے یاراں دا مقام، میرے پیغمبر دے یاراں دی عزت، میرے پیغمبر دے یاراں دا شان نبی پاک دی زبان بیان کر دیے۔ رحمت کائنات
کائنات علیہ الصلوۃ والسلام دے یاراں دا احترام آسماناں دے نورانی فرشتے کردے نے اللہ توجہ کرنا اللہ فرماندے نے واللہ عندہ حسن الثواب فرمایا کائنات دے رب نے انہاں نوں مقام دتے تے اللہ دے ہاں بڑی اچھی جگہ انہاں واسطے اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا وأعد لهم جنات تجری تغتغ الانغار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم فرمایا جنہ پہلا کلمہ پڑھیا ہجرت کرن والے مہاجرین انصار یا نیکی دے معاملے دے اندر انہاں دی پیروی کرن والے فرمایا انہاں تے اللہ راضی تے رب تے راضی انہاں واسطے جنتاں تیار کر چھڈیاں نے اللہ فرماندے نے او دے اندر ہمیشہ رہن گے ذالک الفوز العظیم فرمایا انہاں تے رب راضی ہو گئے انہاں واسطے کامیابی ہے اے رب تے راضی ہو گئے انہاں واسطے کامیابی ہے انہاں واسطے جنتاں تیار ہو گئیاں نے انہاں واسطے بڑی کامیابی ہے جنت کے اندر ہمیشہ رہن گے اے نبی پاک دے صحاب دیاں کامیابیاں نے اللہ تعالی نے قرآن پاک دی اس آیا مبارکہ دے اندر آخر تے فرمایا ذالک الفوز العظیم فرمایا اے بڑیاں کامیابیاں انہاں واسطے اللہ سونیاں نبی پاک دے یاراں نوں ایڈیاں وڈیاں کامیابیاں کیوں عطا کیتیاں نے اللہ فرماندے نے انہاں دیاں قربانیاں بھی بڑیاں تے کامیابیاں بھی قربانیاں انہاں بڑیاں دتیاں نے ایسا کامیابیاں بھی بڑیاں عطا کر دتیاں نے اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور رحیم ترجمہ سماعت فرمانا فرمایا بے شک لوگ جڑے کہندے نے ساڈا رب اللہ ساڈا رب اللہ ہے پھر دے اوتے ڈٹ جاندے نے اے دے استقامت دا مظاہرہ کردے نے فرمایا اے ایڈے سانو پیارے لگدے نے ایڈے چنگے لگدے نے انہاں دی استقامت ویکھن واسطے آسماناں تو فرشتے آ جاندے نے تتنزل علیہم الملائکہ میں کہنا وا کائنات دے لوگوں اللہ دی قسم نبی پاک دے یار ایڈے کلمے دے پکے ایڈے امام دے پکے ایڈے زبان دے پکے انہاں دی استقامت ویکھن واسطے آسماناں تو فرشتے آندے نے اللہ کو اکبر دلیل کیا ہے میں ایک دو باتاں تواڈے سامنے رکھنا چاہنا وا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کردے نے ایک دن رحمت کائنات علیہ الصلوۃ والسلام این کر کے بازار دے اندر داخل ہوئے نا ویکھیا کہ ایک منافق بندہ حضرت ابوبکر رضی اللہ تعالی کو دیاں گستاخیاں کردا پیا ہے حضرت ابوبکر نوں گالیاں دیندا پیا ہے حضرت ابوبکر نوں مندے بولدا پیا ابوبکر دے گستاخ اج تے نہیں پہلے دن دے گستاخ نے تے ابو بکر دا گستاخ کل بھی ذلیل سی اج بھی
ذلیل ابو بکر کل بھی عظمت والے تے اج بھی عظمت والے تے انشاءاللہ میدان محشر دے اندر بھی عظمت والے ابو بکر تے ہووے نبی پاک نے فرمایا ابو بکر نوں امید ہے جنت دے 8 دروازیاں وچوں تینوں آوازاں پین گیاں تے کل قیامت دا دن ہوئے گا جدوں نبی پاک دی امت دا حساب لیا جائے گا تے میرے پیغمبر اپنی امت دا حساب دین واسطے سب تو پہلا جنوں پیش کرن گے او ابو بکر ہوئے گا اللہ کو اکبر اللہ تے اللہ فرمان گے سونیا اس بندے نو حساب دین واسطے پیش کیتا جے جنوں میں بغیر حساب کوئی جنت عطا کر چھڈیے اللہ اللہ توجہ کرنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی فرماندے نے حضرت ابو بکر دی بدبخت گستاخیاں کردا پیا اے حضرت ابو بکر نو گالیاں دیندا پیا اے سیدنا صدیق اکبر ایدیاں گلاں ایدیاں گالیاں خاموشی نال سنی جاندے نے میرے پیغمبر قریب جا کر کے کھڑے ہو گئے ایدیاں گالیاں تے دیاں گلاں سن کے میرے پیغمبر مسکرائی جاندے نے ہسی جاندے نے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام اپنے یار دے قریب کھڑے نے ایدیاں نبی پاک دے سامنے حضرت ابو بکر نو گالیاں دیندا پے پر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام مسکراندے پے نے اللہ جدوں انتہا کر دتی نا حد تو تجاوز کر گیا نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یارے گار سیدنا صدیق اکبر نے دیاں گالیاں دا جواب دیتا میرے پیغمبر اگے چل پے حضرت ابو بکر نے اس بدبخت نو چھڈیا میرے پیغمبر دے پیچھے ٹر پے نے کہندے نے سونیا عجیب گل ہے او مینوں گالیاں کڈدا پیا سی تسی قریب کھڑے مسکراندے پیسو تے جدوں میں اونوں جواب دتا ہے تسی اگے ٹر پے ہو میرے پیغمبر پھر مسکرا پے آپ فرماندے نے ابو بکر جدوں تینوں گالیاں دیندا پیا سی تو اگوں چپ کر کے کھڑا سی آسماناں تو رب نے فرشتہ بھیجیا جڑا اودیاں گالاں دا جواب دیندا پیا سی اللہ اکبر اللہ ابو بکر تیرا دفاع کردا پیا سی اللہ میں اس واسطے کہنا حضرات بار بار کہنا ہر خطبے دے اندر کہنا ہر تقریر دے اندر کہنا میں ابو بکر دی صداقت دا کیوں نہ دفاع کراں میں عمر دی عدالت دا کیوں نہ دفاع کراں میں عثمان دے خیال دا دفاع کیوں نہ کراں میں علی دی جرأت دا دفاع کیوں نہ کراں میں امیر معاویہ دی سیاست دا دفاع کیوں نہ کراں اللہ دی قسم صحابہ او نے جنہاں دا دفاع کرن واسطے آسماناں تو اللہ فرشتے پہ چھڑ دے اللہ اکبر اللہ اے تے میرا تیرا ایمان چیک ہو رہی ہے کہ ساڈے اندر کتنی کو ایمانی غیرت ہے کہ حضرت ابو بکر نو گالیاں کڈیاں جان اسی چپ کر کے بیٹھے رہیے ساڈا ایام تے گوارا نہیں کردا ساڈا ضمیر تے گوارا نہیں کردا صحابہ دی گستاخی کیتی جائے اسی خاموشی دا اظہار کریے بالکل نہیں ہو سکدا انشاءاللہ ببانگے دہل ڈنڈکے دی چوٹ علل اعلان عظمت صحابہ دا انشاءاللہ جھنڈا لہرا اس راستے کے اندر جڑا بھی رکاوٹ ہویا پاس ہو جائے گا اصحاب محمد دی عظمت دا جھنڈا بلند رہے گا انشاءاللہ اللہ اکبر اللہ توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں دی استقامت اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ صحابہ دی استقامت ویکھن واسطے کون آندے فرشتے آندے نے اللہ کو اکبر کتنے کو مضبوط ہون گے امام دے جنہاں دی استقامت ویکھن واسطے آسماناں تو جبریل آندے ہون گے فرشتے آندے ہون گے اللہ کو اکبر لو میں گل شروع کراں میرے تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے رب دی توحید دا اعلان کیتا. کچھ لوگاں نے کلمہ پڑھیا جنہاں دے اندر سیدنا صدیق اکبر، سیدہ خدیجہ، حضرت علی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دیگر کچھ صحابہ، انہاں دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے، میرے پیغمبر تو جان نثار کرن والے سیدنا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ کو انہاں کلمہ پڑھیا نا، اینے کر کے امیہ نو پتا چلیا بلال کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. ادھر میرے وال ویکھنا مدن پوریا فیصلہ آبادیا، میں قربان جاؤں بلال دے امام تو رنگ کالا جیا، گھونٹ موٹے موٹے، اللہ کو اکبر کر بڑا کو خوبصورت نہیں لوگاں دی نظر دے اندر، لیکن اللہ تعالیٰ نے سینے دے اندر ایمان پیدا کیتے. بلال اللہ دی قسم ایڈا مقام لے گئے، ایڈا شان لے گئے. ایک کالے رنگ والا بلال انہیں امام دا زیور پہنے، اللہ نے انہاں نو جنت دیاں حوراں دا دلہا بنا چھڈیا ہے. اللہ کو اکبر امام دا زیور پہن کر کے میرا بلال جنت دیاں حوراں دا دلہا بن گئے. اے کیویں ملیا ایمان؟ ایویں نہیں ملیا، قربانیاں دینیاں پیندیاں نے ایمان بچان دی خاطر. قرآن ایویں نہیں کہندا پیا فالذین ہاجروا واخرجوا من دیارہم واوذوا فی سبیلی، فرمایا وہ لوگ جڑے اللہ کی ہجرت جنہ کیتی تے کراں اندروں نکالے گئے، اللہ تے ساڈے رستے اندر انہاں نو تکلیفاں دتیاں گئیاں، کنیاں کو تکلیفاں دتیاں گئیاں ہون گیاں. قرآن تو کہندا پیا واوذوا فی سبیلی واوذوا فی سبیلی واوذوا فی سبیلی واوذوا فی سبیلی. رب کہندے انہاں نو میرے رستے اندر دکھ دتے گئے. اللہ کو اکبر. اج باپ کہندے میرے پتر نے میرے واسطے فلاں بڑا کم کیتا ہے، اج بھرا کہندے میرے بھرا نے میرے واسطے فلاں بڑا کم کیتا ہے، اج رشتہ دار کہندے میرے رشتہ دار نے میرے واسطے بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے، اج سجن یار کہندے نے میرے یاراں نے میرے واسطے بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے. میں قربان جاواں صحابہ دی عظمت تو اللہ فرماندے نے واعوذ فی سبیلی. ایک باری تسی سارے پڑھو نا واعوذ فی سبیلی واعوذ فی سبیلی. انہاں نو میرے رستے دے اندر دکھ دتے گئے، انہاں نو میرے رستے دے اندر تکلیفاں دتیاں گئیاں. اللہ کو اکبر کتنیاں کو تکلیفاں. اللہ دی قسم میں کالی ایک سیرت دی کتاب دے اندر پڑھدا پیا سا. حضرت بلال رضی اللہ تعالی دا جدوں امام دا تے کلمے دا پتہ امیہ نو پتہ لگیا نا، امیہ کہندا بلال بعد آ جا، رب دی توحید دا نعرہ چھڑ دے، لا تزا پوجا شروع کر لے، محمد دا پلہ چھڑ دے. حضرت بلال کہندے نو میاں ہن انج نہیں ہو سکدا، ہن بلال مر سکدے پر رب دی توحید دا پلہ نہیں چھڑ سکدا. اللہ کو اکبر فرماندے نے پوج پوج بت ساری عمر لنگا لئی، رب تو بیگانے ہو کے عمر گوا لئی. شکر خدا دا دولت وحدت دی پا لئی. اللہ دی قسم ہن نہیں گنجیشن کار دی، جوک گبیب والی سینے نو ٹھار دی. اللہ میں قربان جاواں حضرت بلال رضی اللہ تعالی عنہ دوپہر تپ جاندی ہے. اللہ کو اکبر. اے بدبخت میرے بلال تپ دی ریت لٹا دیندے، اتے پتھر رکھ دیندے تاکہ بلال حرکت نہ کر سکے. اللہ کو اکبر. ایتھے ہی بس نہیں، حضرت بلال اس غالب دے اندر بھی کہندے نے آغا دے اللہ آغا دے اللہ
کو آگا دے تے قرآن کہندا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، فرمایا او لوگ جنہاں کہہ لیا ساڈا رب اللہ ہے پھر او دے اوتے ڈٹ گئے، انہاں دی استقامت ویکھن واسطے آسماناں تو فرشتے آندے نے۔ اللہ انہاں جناب بدبختاں ویکھیا بلال نوں تکلیفاں امام تو ہٹا نہیں سکیاں، تو ہی تو ہٹا نہیں سکیاں، انہیں کی کیتا این کر کے شرارتی نوجواناں دے خاطر دے اندر حضرت بلال دی رسی پکڑا دیتی ہے، این گلے دے اندر رسی ڈالی ہے، میرے بلال نوں کیلے پہاڑاں تے گھسیٹیا جا رہی ہے تے امیہ پوچھ دے بلال دس کلے کلے رب نوں مننا یا لا تو سانو مننے، تے حضرت بلال دے جسم دے اندروں اللہ دی قسم خون دے فوارے چل دے پینے تے ایک ہی گل کر دے نے اللہ کو آقد اللہ کو آگا دے، انہاں دا سینہ گلے تک بھی ٹھنڈا نہیں ہویا بدبختاں دا، اگ جلائی گئی، ایدے انگارے بنائے گئے، میرے بلال میں نکر کے جل دے انگاریاں تے لٹا دیتا گیا، حضرت بلال دی چربی پگل پگل کر کے انگارے بجھ گئے، پر بلال دے امام دے اندر کمیاں نہیں آئیاں۔ قرآن کہندا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، انہاں دا ایمان ویکھن واسطے انہاں دی استقامت ویکھن واسطے آسماناں تو فرشتے آندے نے۔ میں کہنا میرا بلال جلدے انگاریاں تے لٹیا ہوئے گا، چربی پگل پگل کر کے انگارے بجھ گئے ہون گے تے جبریل زمین تے آ کے کہندا ہوئے گا اللہ بلال دی شکل دے اندر استقامت دا پہاڑ بنا چھڑیا ہی، اللہ بلال دی شکل دے اندر انسان دی شکل دے اندر استقامت دا پہاڑ بنا چھڑیے۔ قرآن کہندا فالذین ہاجروا واخرجوا من دیارہم وَأُوذُوا فِي سَبِيلِي وَأُوذُوا فِي سَبِيلِي، اے او لوگ نے جنہاں اللہ دی توحید دی خاطر تکلیفاں برداشت کیتیاں کو اللہ فرماندے نے انہاں نوں میرے رستے دے اندر دکھ دتے گئے، انہاں نوں میرے رستے دے اندر تکلیفاں دتیاں گئیاں، انہاں نوں میرے رستے دے اندر پریشان کیتا گیا، او جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا، ہاتھ نبی دے پڑائی جنے ناٹھے اپنی چھٹی ساتھیں اپنی تے گل کاتھیں اپنی، بس پیچھے پیچھے چلنا، ہائے پیچھے پیچھے چلنا، وہار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ وہ وکدا بکاندا آیا حبشی بلال سی، وکدا بکاندا آیا حبشی بلال سی، لگی جا پری تیارو ہویا با کمال سی، کالا رنگ بھی پھیرے شنگار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، انہاں دی استقامت ویکھن واسطے آسماناں تو فرشتے آندے نے۔ ادھر ویکھنا میرے ول توجہ کرنا، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی نے اللہ تعالیٰ نے چند ورگا بیٹا عطا کیتا ہے۔ اللہ اللہ توجہ کرنا، ادھر میرے پیغمبر دا کلمہ پڑھ لئے جنہ دا نام حضرت عبداللہ، اللہ کو اکبر ہجرت دا پروگرام بنا لیے، حضرت عبداللہ مدینہ پاک جانا چاہندے نے، میرے پیغمبر بھی مدینہ پاک دے اندر جا چکے نے، حضرت عبداللہ دا دل تڑپ دے کدوں موقع ہے میں جا
کر کے مدینے دیاں کا حاضریاں لگاواں، نبی پاک دے قدماں دے اندر زندگی دے ایام گزاراں۔ میرے پیغمبر دے صحابی حضرت عبداللہ نے اپنے بیٹے نو نال لے، اپنی بیوی نو نال لے آئے، اللہ کو اکبر، اللہ اپنی جناب سواری اونٹنی تے سوار نے، اللہ کو اکبر۔ میں واقعہ بیان کر تو پہلا ایک باری پھر قرآن پاک دی آیت پڑھنا چاہنا، الذین غادروا واخرجوا من دیارہم واوذوا فی سبیلی واوذوا فی سبیلی واوذوا فی سبیلی۔ فرمایا او لوگ نے جنہاں اللہ دے رستے اندر ہجرت کی، گھروں نکالے گئے، میرے رستے دے اندر تکلیفاں برداشت کیتیاں، اللہ کو اکبر۔ اللہ سے آپ یہ رسول مکہ المکرمہ تو مدینہ منورہ روانہ ہونا چاہتے، دوڑ کر کے حضرت عبداللہ دے سسرال والے آگئے، کہندے عبداللہ تو مدینے جا رہے ہیں، ساڈی بیٹی نو چھڑ کے چلا جا۔ اللہ اللہ ساڈے کول اجازتاں کوئی نہیں، تو ساڈی بیٹی نو نہ اپنے نال لے کر کے جاویں، اپنی بیوی نو نال لے کر کے جاویں۔ حضرت عبداللہ دا تے حضرت عبداللہ دی بیوی دا آپس کے اندر پیار بڑھائے، اللہ کو اکبر۔ اللہ ایک پاسے نبی پاک دا پیار ہے، ایک پاسے بیوی دا پیار ہے۔ قرآن کہندا ہے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها، فرمایا سب کچھ قربان کر دینے، جتے میرے پیغمبر دی محبت آ جائے، بیوی آ جائے، بچے آ جان، رشتہ دار آ جان، سب کچھ قربان کر دینے۔ بیوی سسرال والے لے کر کے چلے گئے، ایک جناب ماں باپ آ گئے، کہنے لگے عبداللہ تو تے مکے چ مدینے چلنا ہے، اسی اپنے پوتے نو نال نہیں جان دینا، کیونکہ ساڈی نسل ہے، ساڈا خاندان ہے۔ اللہ کو اکبر۔ اللہ پتہ جنا بیٹے بندے دے حوصلے ہویا کر دے نے، باپ کولوں بیٹے دیاں جدائیاں برداشت نہیں ہوندیاں، پر ایک پاسے بیٹے دا پیار ہے، ایک پاسے میرے پاک پیغمبر دی محبت ہے۔ اللہ کو اکبر۔ میں کہنا حضرت عبداللہ آسمان ول ویکھ کر کے کہندے ہون گے مالکا اے تے میرا ایک بیٹے کئی بیٹے ہون، محمد دی جُتی تو قربان کر دیواں۔ اللہ کو اکبر۔ ظالمو خیال نہیں آندا نبی پاک دے یاراں تے تبرہ کر لگیاں، شرم نہیں آندی نبی پاک دے یاراں دے بارے گلاں کر لگیاں۔ یہ او لوگ نے جنہاں وطن دی پرواہ نہیں کیتی، جنہاں تن دی پرواہ نہیں کیتی، جنہاں بیوی بچیاں دی پرواہ نہیں کیتی۔ اللہ دی قسم گلاں کرنا تے مثالاں سنانا سوکھا کام ہے، مثال بننا بڑا اوکھا کام ہویا کر دے۔ میرے پیغمبر دے یاراں نے مثال بن کے بکھائے۔ اللہ کو اکبر۔ حضرت عبداللہ کو سواری بھی لے لی، پیدل چلدیاں چلدیاں مدینہ پاک پہنچے نا، سارا واقعہ میرے پیغمبر نو بیان کیتا۔ نبی پاک فرماتے نے عبداللہ جے اپنا دین بچائے تے تو سب کو جی بچا کر کے آگے۔ اللہ کو اکبر۔ والذین غادروا واخرجوا من دیارہم واوذوا فی سبیلی۔ اللہ کو اکبر۔ اے او لوگ نے جنہاں نو رب دے رستے دے اندر دکھ آئے، رب دے رستے دے اندر تکلیف آئیاں، مینوں رب دی قسم میں منبر تے باوضو کھڑا واں۔ اصحاب محمد نے جنہاں بھوک تے پیاس برداشت کر کے میرے تیرے تک دین پہنچائے۔ اللہ کو اکبر۔ دلیل کے آ گئے، میں بخاری پاک پڑھ لگا واں، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ دی قسم اصحاب محمد دیاں قربانیاں امت نہیں بھول سکدی، نبی پاک دے یاراں دیاں قربانیاں سی بھول سکدے نہیں، جڑیاں قوماں اپنے محسنین نو بھول جاندیاں نے رب انہاں نو ذلیل کر دیندا ہے۔ صحابہ امت دے محسن، صحابہ امت دے محسن نے، اسی اپنے محسناں نو بھلا سکدے نہیں۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا، حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابہ نے بھوک ویکھ کے دکھ ویکھ کے میرے تیرے تک اسلام پہنچائے. صحیح بخاری دی روایت ہے. سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے این کر کے نبی پاک نے صلوات و سلام دے صحابہ کما کاراں دی غرض دے نال جناب نبی پاک نے صلوات و سلام دے کولوں کچھ دیر نال کچھ دیر واسطے جدا ہو جا کر دے. وہ تجارت دی غرض نال چلا جاندا, وہ کاروبار دی غرض نال چلا جاندا, وہ جنگلاں دے اندر لکڑیاں کٹھیاں کرن چلا جاندا. تے میں سارا دن نبی پاک دا دروازہ تکدا رہندا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کدوں گھروں باہر نکلن کوئی حدیث ارشاد فرمان میں نبی پاک دا فرمان یاد کر لواں تے امت تک پہنچا دیواں. اللہ اکبر. اللہ فرماندے نے ایک دن انج دا بھی آ گیا اے مدن پوری ذرا دل تھام کے بعد سماعت فرمانا. آج تو نبی پاک دے صحابہ دی عظمت دا جھنڈا نہیں اٹھا سکدا. آج نبی پاک دے یاراں دی عظمت دا تو دفاع نہیں کر سکدا. آج نبی پاک دے صحاب واسطے تو اپنا جناب وقت نہیں نکال سکدا. ویکھ میرے پیغمبر دے یاراں نے میرے تیرے تک دین کیویں پہنچائے, اسلام کیویں پہنچائے. حضرت ابو ہریرہ فرماندے نے ایک دن بھوک بڑی لگ گئی ہے. اللہ اکبر. اتنی کو بھوک لگ گئی ہے کہ بھوک دی وجہ کر کے میرے پیٹ دے اندر درد شروع ہو گئی ہے. اللہ اکبر. ہائے گائے اج تو بہتا کھا لویں تے تیرے پیٹ وچ درد ہونا شروع ہو جاندے. اللہ اکبر. زیادہ کھا کے تے پیٹ دے اندر درد شروع ہوندے. کبھی اسلام دی خاطر بھوک نہیں برداشت کیتی. اج لاکھ لاکھ روپیہ لے کے 2 لاکھ روپیہ لے کے 3 لاکھ روپیہ لے کے مجلساں پڑھ کے اصحاب محمد تے بکواس کرنے. نبی پاک دے یاروں نے جنہ اسلام بچائے اپنیاں بھکھاں دیاں قربانیاں دے کے اپنیاں پیاساں برداشت کر کے تینو شرم نہیں آندا, تینو حیا نہیں آندا. نبی پاک دے یاراں تے تبرہ کر لگیاں. اے ویکھ انہاں میرے تیرے تک اسلام کیویں پہنچائے. اج تبرہ کر لگیاں. تینو غیرت نہیں آندی. اسلام محفوظ ہے صحابہ دی وجہ کر کے محفوظ ہے. اسلام دی اللہ دی قسم اشاعت موجود ہے نبی پاک دے یاراں دی وجہ کر کے محفوظ ہے. اللہ اکبر. اللہ توجہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابو ہریرہ فرماتے نے اج بھوک اتنی کو لگ گئی ہے, پیٹ دے اندر درد شروع ہو گئے. بیان کر کے میں رستے دے اندر بیٹھ گیا وا. سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ تشریف لے کر کے آئے نا. حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے سامنے میں قرآن پاک دی آیا مبارکہ پڑھی. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا و یتیما و اسیرا انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا. ہائے کڈے غیرت مند نے نبی پاک دے یار. بھوک دی وجہ کر کے پیٹ دے اندر درد ہو رہی ہے لیکن سوال کیتا. ہائے ہائے میں صدقے جاواں ایسے صحابہ دی ایمان تے شک کر لگیا. شرم نہیں آندی. بھوک اتنی لگی ہے کہ پیٹ دے اندر درد ہو رہی ہے لیکن ہاتھ پھیلایا نہیں, خودداری گوائی نہیں. اللہ اللہ میں قربان جاواں. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یار نے قرآن پاک دی آیت پڑھی. اللہ یتیماں مسکیناں نو کھانا کھلان والے اللہ دی رضا دی خاطر حضرت ابو بکر نو کہن لگے ابو بکر جی مینوں اس آیا مبارکہ دا مفہوم سمجھ نہیں آ رہا, ذرا سمجھاؤ نا. حضرت ابو بکر حضرت ابو ہریرہ نو سمجھ نہ سکے, مفہوم سمجھایا, اگے چلے گئے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ تشریف لے کر کے آئے. انہاں دے سامنے قرآن پاک دی آیا مبارکہ پڑھی نا. کہندے نے عمر جی مینوں اس مفہوم آیا مبارکہ دا مفہوم سمجھ نہیں آ رہا. اللہ حضرت عمر نے مفہوم سمجھایا کہ چلے گئے. اور تھوڑی دیر گزری, کائنات دے امام آئے, میرے پیغمبر آئے. اللہ اکبر. اللہ تے حضرت ابو ہریرہ نے کر کے رستے دے اندر لیٹے. نبی پاک فرماندے نے ابو ہریرہ کی گل ہے؟ سونے ایک آیت دا ترجمہ پوچھنا چاہنا وا. ایک آیت
آیت دا مفہوم پوچھنا چاہنا پوچھو نا ابو ہریرہ کی کیڑی آیت دا پڑھ دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُكُمْ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ میرے پیغمبر نے غدر تے ابو ہریرہ دا بازو پکڑ لیا، نبی پاک فرماتے نے ابو ہریرہ میں سمجھ گیا تو جو پوچھنا چاہنا ہے۔ میرے پیغمبر کیوں نہ سمجھتے؟ قرآن کہندا وما ارسلناک الا رحمت للعالمین۔ یہ اللہ فرماتے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم عزیز علیہ ما عنتم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے پیغمبر کو اپنے امتیاں دی تکلیف تے دکھ برداشت ہوندا، آپ فرماندے نے چل ابو ہریرہ میرے نال چل۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نال لے کر کے چلے گئے، ایک پیالہ دودھ دا ہدیہ طور تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر آیا۔ اللہ اکبر، اللہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ابو ہریرہ جا صحابہ صفہ نو بلا کر کے لے آ۔ میرے پیغمبر دے ابو ہریرہ چلے گئے نے، انہاں 70 جناب صحابہ صفہ 70 کاریاں نو بلا کر کے لے کر کے آ گئے نے۔ نبی پاک فرماتے ہیں ابو ہریرہ سجے پاسوں شروع کر دے، انہاں نو دودھ پلانا شروع کر دے۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں ایک پاسے بھوکے ایک پاسے نبی پاک دا فرمان ہے، آئے گائے میں قربان جاواں۔ قرآن میں نہیں کہندا فالذین ہاجروا واخرجوا من دیارہم واوذوا فی سبیلی واوذوا فی سبیلی واوذوا فی سبیلی۔ دکھاں دے اندر بھی انہاں نبی پاک دا ساتھ نہیں چھڈیا، تکلیفاں دے اندر بھی میرے پیغمبر دیاں نافرمانیاں نہیں کیتیاں۔ فرماندے نے میں شروع کر لیا ہے کر کے پلاوندا جانا، نالے اڈیاں چک کے ویندا جانا وا، جتے دودھ دا پیالہ مک نہ جاوے۔ ابو ہریرہ دے پیٹ دے اندر تے بھوک دی وڈا کر کے درد ہوندی پئی ہے۔ 70 نبی پاک دے یاراں نے دودھ دا پیالہ پیتا نہ۔ اللہ اللہ قدر تے ابو ہریرہ فرماندے نے مینوں قسم ہے رب دی جویں دا پیالہ میں پہلے صحابی نوں دودھ دا بھریا پکڑایا سی، اونج دا ہی مینوں آخری صحابی نے واپس پکڑایا ہے۔ اللہ کو اکبر۔ اللہ میں گل جناب ایسا حدیث دے اندر بڑے پوائنٹ تے لے آ کر کے بیان کرنا چاہنا وا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے 70 نبی پاک دے صحابہ نے دودھ پی لیا۔ نبی پاک فرماندے نے ابو ہریرہ گن تو پی لے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے کر کے میں دودھ دا پیالہ منہ لگایا، ایک بار پیتا۔ نبی پاک فرماندے نے ابو ہریرہ اور پی لے۔ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی فرماندے نے میں پھر پیتا۔ آپ فرماندے نے ابو ہریرہ اور پی لے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں پھر پیتا۔ رحمت کائنات فرماندے نے ابو ہریرہ اور پی لے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے سونیا ہن تے ہتھاں دیاں انگلیاں ولوں وی دودھ باہر آن لگا ہے۔ میرے پیغمبر فرماندے نے لیا ابو ہریرہ مینوں پکڑا دے۔ اللہ کو اکبر۔ میں اس بدبخت نو پیغام دینا چاہنا جڑا میرے پیغمبر دے یاراں دے امام تے گل کر دے، جڑا میرے پیغمبر دے یاراں تے تبرہ کر دے۔ جتھے میرے پیغمبر دے 70 صحابہ نے گھونٹ لگائے، اوتھے میرے پیغمبر نے گھونٹ لگا کر کے دودھ پیتا۔ او گھونٹ جنہ گھونٹاں دے بارے قرآن کہندا والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی اللہ کو اکبر۔ اللہ فرمایا میرے پیغمبر دے گھونٹ اپنی مرضی نال نکل دے، رب دے کہن نال نکل دے نے۔ پھر میں کہہ سکنا جتھے 70 صحابہ دے ہونٹ لگے اوتھے میرے پیغمبر دے ہونٹ لگے تے کدی مرضی نال
اللہ دی مرضی دے نال نہ گلاں کریا کر صحابہ دے امام تے، نہ باتاں کریا کر صحابہ دے امام تے۔ اللہ دی قسم صحابہ تے بڑی عظمت والے، صحابہ تے بڑے شان والے، صحابہ تے بڑے مقام والے۔ اللہ کو اکبر، اللہ دا قرآن کی اعلان کر رہے، فرمایا فالذین ہاجروا واخرجوا من دیارہم واوذوا فی سبیلی، انہاں نوں رب دے رستے دے اندر دکھ دتے گئے۔ میں بیان کرنا چاہنا، حضرت ابو ہریرہ نے بھوک برداشت کی تھی، اللہ دی قسم نبی پاک دیاں حدیثاں سینے دے اندر محفوظ کیتیاں۔ اج بخاری کھول کے ویکھ لو، تانوں نظر آئے گا ان ابی ہریرہ، اج مسلم کھول کے ویکھ لو، تانوں نظر آئے گا ان ابی ہریرہ۔ سیاستہ دی غار کتاب دے اندر حضرت ابو ہریرہ دی روایت موجود ہے، حدیث دیاں دیگر کتاباں دے اندر حضرت ابو ہریرہ دی روایت موجود نے۔ ہر کائنات دے لوگوں جنہ بھوکاں برداشت کر کے میرے تیرے تواڈے تک دین پہنچایا، انہاں دی عزت دا دفاع کرنا چاہیے۔ کیوں جی کرنا چاہیے، اگڈ کے کرنا چاہیے، سینہ تان کے کرنا چاہیے، بازاراں دے اندر نکل کے کرنا چاہیے، اپنے مال دے نال کرنا چاہیے، اپنے وقت دے نال کرنا چاہیے، اللہ دی قسم اپنی جان دے نال کرنا چاہیے۔ اگر نبی پاک دی صحابہ دی عظمت دی خاطر جان جاندی چلی جائے، یہ سعادت دی بات ہے، مقدر دی بات ہے، نصیب دی بات ہے۔ وہ کہندے صحابہ نو گالی کڈنا میرا مذہب ہے، میں کہنا صحابہ دی عزت دی خاطر جان اٹھانا میرا عقیدہ تے میرا مسلک ہے۔ اللہ اکبر، اللہ کیوں بھی تیار ہونا انشاءاللہ، انشاءاللہ پوری پاکستان دی قوم سنی قوم جاگ گئی الحمدللہ، عظمت صحابہ دے دفاع واسطے اہل سنت بریلوی ہوئے، اہل سنت اہل حدیث ہوئے، اہل سنت دیوبندی ہوئے، انشاءاللہ صحابہ محمد دی عظمت دا چنڈا نہیں ڈگن دینا انشاءاللہ۔ توجہ کرنا، کیوں وجہ کی ہے، اللہ تعالیٰ نے انہوں عظمتاں عطا کیتیاں، انہاں اسلام دی خاطر سب کچھ قربان کیتے۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے صلوات و سلام دے او صحابہ نے جنہ اسلام دی خاطر بڑیاں بڑیاں قربانیاں دتیاں۔ مدن پوریا فیصلہ آبادیہ توجہ کرنا، کیڑیاں کیڑیاں صحابہ دیاں قربانیاں دی گل کراں۔ اللہ دی قسم کوئی بندہ دی اپنیاں 9 بیٹیاں یتیم کروانا پسند کردا، گھر دے اندر 9 بیٹیاں ہون، بندہ قدم سنبھال سنبھال کے رکھ دے، میرے گھر دے اندر میریاں 9 بیٹیاں موجود نے۔ اللہ دی قسم نبی پاک دے صحابہ نے جنہ نبی پاک دی عظمت واسطے، اسلام دے جھنڈے دی سر بلندی واسطے 9 بیٹیاں یتیم کروائیاں نے۔ صحیح بخاری دی روایت ہے، حضرت جابر رضی اللہ تعالی کو بیان کر دینے میدان احد دا میدان، اللہ کو اکبر، احد دا میدان ہے، ہن کر کے شہداء دے لاشیں پے ہوئے نے، ذرا دل تھام کے جگر تھام کے بات سماعت فرمانا، مسلماناں تیریاں ذمہ داریاں نے نبی پاک دے یاراں دے امام دا دفاع کرنا، نبی پاک دے صحابہ دی عزت تے ناموس دا دفاع کرنا، کیونکہ صحابہ اونے جنہ میرے درد اسلام دی خاطر 9 بیٹیاں اللہ کو اکبر یتیم کروائیاں نے۔ حضرت جابر بولو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، میدان احد دے اندر میں اپنے ابو جان دا لاشا تلاش کر دیاں، جدوں اپنے ابو جان دے لاشے تے پہنچیا نا، میری پھپھو بھی نال نے، جب اپنے ابو جان دے چہرے تو کپڑا کٹایا میں بھی رون لگ گیا تے میری پھپھو جان بھی رون لگ گیاں۔ اللہ کو اکبر، جان کیوں نہ بہناں کولوں ویراں دیاں جدائیاں برداشت نہیں ہوندیاں۔ اللہ میرے پیغمبر صلوات و سلام دے صحابی فرماندے نے، میں اپنے ابو جان دے لاشے تے کھڑا روندا پیا واں، میرے پیغمبر صلوات و سلام تشریف لے کر کے آئے، آپ فرماندے نے جابر تو رو پاویں نہ رو، جنی دیر تک تیرے ابو دا لاشا پیا ہوئے انی دیر تک آسماناں تو آ کے فرشتیاں نے اپنے پراں دا سایہ کیتا ہوئے۔ ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكه، اللہ دی قسم انہاں دی استقامت ویکھن واسطے بھی فرشتے آندے نے، انہاں دی شہادت ویکھن واسطے بھی
ہائے ہائے انہاں دی شاہ ہائے کتے انہاں نو غسل دین واسطے آسماناں تو فرشتے آندے نے کیڑیاں پاک ہستیاں نے نبی پاک دے یار کنیاں اونچیاں ہستیاں نے جنہاں نو غسل وی دتا تے کنا دتا فرشتیاں نے دتا تا تنزل علیہم الملائکہ اللہ اکبر حضرت جابر فرماندے نے سونیا روانا تے کی کراں میرے ابو جان جدائیاں دے کے چلے گئے نے ایک تے ابو دی جدائی دا صدمے تے دوسرا سونیا گھر دے اندر 9 بہناں موجود نے اللہ اکبر کائنات دے لوگوں کوئی بندہ برداشت نہیں کردا اپنیاں بیٹیاں نو یتیم کر جائے حضرت جابر کہندے نے سونیا میرے ابو جان جدوں میدان مقتل دے اندر جان لگے تے جاندی باری کہہ کے گئے نے اے پترا ہو سکدا ہے میں میدان احد دے اندر شہید ہو جاواں میرے بعد اپنیاں بہناں دا خیال کرنا اللہ فرماندے نے فالذین غاجروا واخرجوا من دیارہم وَأُوذُوا فِي سَبِيلِي اللہ اکبر اللہ توجہ کرنا کون نبی پاک دے صحاب جنہاں اسلام دی خاطر بڑیاں قربانیاں پیش کیتیاں اللہ اکبر اللہ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابہ جنہاں بڑیاں بڑیاں قربانیاں پیش کر کے اسلام دی عظمت دا جھنڈا لہرائے ادھر ویکھنا آئیے کہ شہزادے دا ذکر کرنا چاہنا اے کون نے جنہاں نو مصعب بن عمیر کے آ جاندے رضی اللہ تعالی عنہ تے سیرت نگاراں لکھیے مصعب مکے دیاں گلیاں دے اندر چلیا کردا تے گھراں دے اندر عورتاں مصعب دے حسن دے چرچے کریا کردیاں مصعب جڑا ایک واری لباس پہن لیندا اللہ دی قسم دوبارہ او لباس نہیں سی پہنیا کردا مہنگی ترین خوشبو لگان والا تے ادھر خطر تے مصعب نے کلمہ پڑھ لیا لا الہ الا اللہ ان الذین قالوا ان الذین قالوا ربنا اللہ حضرت مصعب نے کہہ لے میرا رب اللہ ہے اللہ کو اکبر اللہ کون شہزادیاں والے کپڑے اتر گئے نے وان سونیاں خوشبوواں مک گئیاں نے اللہ دی قسم میں آج ہی پڑھ رہا سا حضرت مصعب رضی اللہ تعالی عنہ دی سیرت صحابی کہندے نے ایک دن میرے پیغمبر تشریف فرما نے حضرت مصعب رضی اللہ تعالی عنہ تشریف لے کر کے آئے نے حضرت مصعب دے جسم اتنا کو لباس ہے جدنا لقدر تے مصعب دا ستر مساں ٹکیا ہوئے میرے پیغمبر نے منظر دیکھیا نا رحمت کائنات دی اکھاں ڈول پیاں میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ میں مصعب نو کلمہ پڑھن تو پہلا ویکھیے مصعب جڑا ایک واری لباس پہن لیندا سی دوبارہ نہیں سی پہنیا کردا فالذین آجروا واخرجوا من دیارہم واوذوا فی سبیلی واوذوا فی سبیلی واوذوا فی سبیلی اللہ دی قسم میرا دل کردا ہے میں ہر نبی پاک دے امتی دے سینے دے اندر لفظ لکھ دیاں وَأُوذُوا فِي سَبِيلِي اللہ کہندے نے انہاں نو میرے رستے دے اندر دکھ دتے گئے انہاں نو میرے رستے دے اندر تکلیفاں دتیاں گئیاں میں کہنا ہر سنی نوجوان جاگ جائے اور جڑا بدبخت صحابہ دے بارے گل کرے اونوں قرآن پڑھ کے سنائے والذین ہاجروا واخرجوا من دیارہم واوذوا فی سبیلی واوذوا فی سبیلی اللہ اکبر اللہ جو کرنا غور کرنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرا مصعب شہزادیاں والی زندگی گزارن والا اج پھٹے کپڑے پا کر کے گزارا کردا پے پھر کائنات دے لوگوں حضرت مصعب رضی اللہ تعالی عنہ میدان احد دے اندر جام شہادت نوش کر گئے نا ان شہداء دے کفن دفن دے انتظام کیتا جا رہی ہے اللہ اکبر اللہ تے جدوں میرے مصعب بن عمیر دی واریاں نے اکو
چادر بچی ہے جس چادر دے نال غدر تے مصعب دا چہرہ ٹکیا جاندا ہے تے پیر ننگے ہو جاندے نے اللہ پیر ٹکے جاندے نے تے چہرہ ننگا ہو جاندا ہے نبی پاک دے صحابہ کہندے نے سونیا مصعب واسطے تے کفن دا پورا کپڑا بھی موجود کوئی نہیں والذین غاجروا واخرجوا من دیارہم وَأُوذُوا فِي سَبِيلِي إِنَّ الَّذِينَ قَالُوا رَبُّنَا اللَّهُ ثُمَّ اسْتَقَامُوا إِنَّ اللَّهَ اشْتَرَىٰ مِنَ الْمُؤْمِنِينَ أَنفُسَهُمْ وَأَمْوَالَهُمْ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ بِإِحْسَانٍ رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم اللہ اکبر لا انہاں ایتاں دا ترجمہ انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے سفراں دے وچ جنے کندیاں تے چایا اے سفراں دے وچ جنے کندیاں تے چایا اے سپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا اے سفراں دے وچ جن کندیاں تے چایا اے سپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا اے اج وی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بال دے انگاریاں تے گولی نہیں سی بولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بال دے انگاریاں تے گولی نہیں سی بولیا کیویں سانو غوثلے بلال دتے نے کیویں سانو غوثلے بلال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ انج کرو میرے مصعب دا چہرہ ٹانپ دیو پیراں ول کاش رکھ دیو اللہ اکبر انجی دفن کر دیو کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالی میرے مصعب نو ریشم دا غلہ عطا کر چھڈے گا اللہ فرماندے نے والذین غاجروا واخرجوا من دیارہم وَأُوذُوا فِي سَبِيلِي وَقَاتَلُوا وَقُتِلُوا لَأُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَأُدْخِلَنَّهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ ثَوَابًا مِنْ عِندِ اللَّهِ وَاللَّهُ عِندَهُ حُسْنُ الثَّوَابِ فرمایا اے وہ لوگ نے
جنہاں نو میرے رستے دے اندر دکھ دتے گئے، میرے رستے دے اندر تکلیفاں دتیاں گئیاں، جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ساتھی بنے، آپ دے ہمراہی بنے، توحید دی خاطر جنہاں ماراں کھادیاں، اسلام میرے تیرے تک محفوظ پہنچایا، اللہ تعالی انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے، انہاں دے درجات بلند فرمائے۔ اصحاب محمد دا دشمن کل بھی ذلیل، اج بھی ذلیل، اور انشاءاللہ میدان معاشر دے اندر بھی صحابہ کل بھی عزت والے، اج بھی عزت والے، میدان معاشر دے اندر بھی عزت والے، کیونکہ قرآن قیامت تک سلامت ہے، اصحاب محمد دا شان بھی قیامت تک سلامت ہے۔ اللہ تعالی نبی پاک دے یاراں دا احترام کرن دی توفیق عطا فرمائے، انہاں دیاں قربانیاں یاد رکھن دی توفیق عطا فرمائے۔ پورے خطبہ جمعہ دے اندر ایک لفظ اگر یاد ہو گیا تو انشاءاللہ کوئی بندہ نبی پاک دے صحاب دی محبت دلاں دی اندروں نہیں نکال سکدا۔ صحابہ ساڈے محسن نے، صحابہ ساڈے محسن نے، تے جڑیاں قوماں اپنے محسناں نو بھول جان او ذلیل ہو جاندیاں نے، انشاءاللہ اسی اپنے محسناں نو نہیں بھلاواں گے۔ او نبی پاک دے اصحاب، نبی پاک دے نوکر، آپ دے دیوانے، او نبی پاک دے نوکر، اسی انہاں دے نوکر، او نبی پاک دے دیوانے، اسی انہاں دے دیوانے، او نبی پاک دے خادم، اسی انہاں دے خادم، انہاں نبی پاک نال وفاواں دی انتہا کر دتی۔ انشاءاللہ سانو ضرورت پئی اسی نبی پاک دے یاراں دی خاطر جاننا دے کے وفاواں کران گے۔ سبحانک اللہم بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک۔